دنیا تو پردہ گار گئن تمام دے درجات بلند و بالا فرما حقیقی وارث دا ہنے خروج فرما بقیت اللہ دا ہنے خروج فرما اے گھر تدہیر دیوار سادا اللہ بھاویں آج واسپوے تاخت تاج دا مالک جیوے نہ خون کھیاں تو روے علی اکبر بھین کو مل پاوے ہون دانگ ہجر دے دھوے مخدوم سین دے بچڑے دا آج راج جہان تے ہو رب صلی علی محمد وآل محمد وجل فرجال محمد بی بی آدھی میں سمجھیا یساں وسدے پہ آئے ساڑے اجڑن دی رت دورے آ غربت گئی میڈا چان ویرن کر صبر دنال منظور بی بی آدھی خیال رکھیں متا بیعت کیتے تے کلوک کرن مجبور کریں صاف انکار تو بابے وانگوں میں کو شام دا پاندھ منظور آزاد آ رہا ہوں ترائے گھنٹیاں تو بعد واپس واللہ جتاں کھڑا گیا آئی بھین اٹھائیں کھڑی ہے بی بی آدھے ویر کیا بنا سیدہ دے بھین مسلمان نال وعدہ کر آیا مغرب دی نماز بہر پڑھنی ہے بی بی آدھے ویر کان کان پہ ویندے ہو سیدہ دے میری بھین تیرے بھرا ویسن تیریاں بھینی ویسن تیریاں بھاجیاں ویسن تیرے بھتری دے ویسن بھرا دے گالج بہی پاکیا دے ویر ساریاں دی جگہ تیرے محملائے چھے میری جگہ کوئی نہیں سیدہ دے بھین ساریاں دی جگہ محملائے چھے تیری عزت میں دیاکھیے چھے میں شریعت پابندہ جب تک تک وارث اجازت نہ دے وے میں ایک قدم نہیں ٹور سکدا بی بی آدھے ویر کتنے گھنٹے لائے ہو سیدہ دے بھین ترائے گھنٹے بی بی آدھے واتی تھائیں کر میرے حق کے دعا مانگ میں چاہتے جائے کلوے نہیں اجازت مانگا نہیں آزاد آ رہا ہوں میری سین ٹور پئی اٹھائی ہے جتا جناب عبداللہ بستر بیماری تے ستے ہوئے میری سین جگایا نہیں زمین تے بے کے لکیرے بیٹھی مرے دیئے آسمان تو منہ کر کے دیئے میرا اللہ میرا وارث جا گیا
بی بی آدھے جاگے آجے ککھنا آئیاں او نفیس المزاج ازاداراں کچھ دیر تا میری سین دیا دھیاں ڈٹھائے کچھ دیر تو بعد ہی میں آیا جی میں جھیک دو پانی آندھا بابے دے رخسارا تے مورا کیا دن بابا تو یمیروں سے پر جری زمین تے بیٹھی ہے او کائنات امیر المومنین دی دھیے جناب عبداللہ جاگن ڈٹھنے میری سین زمین تے بیٹھی ہے سیدہ دیا تسبیح پاک کہ ملائکہ دی کیوں خاکی اتے بہ گئی ہے حیران ہمیں تو عباس دے جینے کیوں نہیں